أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. اب آپ کے سامنے نعت رسول صلی اللہ علیہ وسلم پیش کروں گا. جو فکرہ اچھا لگے بلند آواز سے سبحان اللہ کی گونج پیدا ہو جانی چاہیے. حسن و حسین نانےدی نئوں ملدی مثالیں. حسن و حسین نانےدی نئوں ملدی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نئوں ملدی مثالیں. حسن و حسین نانےدی نئوں ملدی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نئوں ملدی مثالیں. اور رب نے نبی دا شان ودایا. رب نے نبی دا شان ودایا. جی عرش بری دے کول بلایا. رب نے نبی دا شان ودایا. عرش بری دے کول بلایا. تے فرشاں تو فلکاں تے جانے دی. فرشاں تو فلکاں تے جانے دی نئوں ملدی مثالیں. حسن و حسین نانےدی نئوں ملدی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نئوں ملدی مثالیں. اور علم نشرح دے سینے والا. علم نشرح دے سینے والا. جی ملیا نبی جو کملی والا. علم نشرح دے سینے والا. جی ملیا نبی جو کملی والا. کہ جگ تے اس خزانے دی. جگ تے اس خزانے دی نئوں ملدی مثالیں. حسن و حسین نانےدی نئوں ملدی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نئوں ملدی مثالیں. اور دشمن سی ایک بڈڑی مائی. دشمن سی ایک بڈڑی مائی. تے اس دن گٹھڑی سر تے اٹھائی. دشمن سی ایک بڈڑی مائی. تے اس دن گٹھڑی سر تے اٹھائی. تے دشمن دا پار اٹھانے دی. دشمن دا بوجھ